بسم اللہ الرحمن الرحیم ریان بن ولید نے حضرت یوسف علیہ السلام دا اے عمل ویکھیا مزید عزت بادشاہ دے دل دے وچ بڑھ گئی۔ ایک دن سارے مصریاں نو بلا لیا، تخت لگ گیا۔ اب ریان بن ولید کہنے لگا یوسف نو پیش کیتا جاوے۔ اپنے تخت تو اٹھیا، یوسف نو بٹھایا، اپنا تاج اتار کے یوسف نو پہنایا، شاہی لباس پہنا کے فرمایا مصریو میں وڈیرا ہو گیا، میرے کھولا ملک نہیں چلدا، اج تو بعد مصر دا بادشاہ یوسف ہے۔ حضرت یوسف علیہ السلام نے اللہ دی بارگاہ وچ عرض کی تھی، مولا زلیخا جیڑی ہے جدوں میرے نال پیار پئی کردی سی، عشق کردی رہی ہے، ادوں میں دے وال نظر اٹھا کے نہیں ویکھیا، اج منہ دے وچ دند بھی کوئی نہیں، وڈیری ہو گئی ہے، سفید وال۔ رب کائنات نے فرمایا سارا کچھ اسی بنان والے، آدم نو اسی بنایا، نوح نو اسی بنایا، زمین آسمان اسی بنائے، فرشتے اسی بنائے۔ فرمایا یوسف تیری ہاں دی دیر زلیخا نو جوانی اسی عطا کر دینی ہے۔ حضرت یوسف علیہ السلام نے ہاں کی تھی، اللہ نے زلیخا نو جوانی دے چھٹی، نکاح ہو گیا۔ سارا کچھ کرن تو بعد جدوں پہلی فصل دی رات آئی تے حضرت یوسف علیہ السلام سامنے بیٹھے نے، تو زلیخا جیڑی ہے یوسف وال نہیں ویکھدی تے حضرت یوسف علیہ السلام فرمان لگے زلیخا اگے میرے نال اتنا پیار کر دی رہی ہے، میں تیرے وال نہیں ویکھیا، اج میں تیرا بن گیا، شادی بھی ہو گئی ہے، تو ہن میرے وال نظر اٹھا کے نہیں ویکھدی۔ زلیخا رو کے کہن لگی سونیا تیرے وال کی ویکھاں، ہن تیرے بناون والے دی قدرت ویکھ بیٹھی۔ حضرت یعقوب علیہ السلام نے فرمایا پترا ویکھیا نہیں؟ پتر کہن لگے ابا جی رب کعبہ دی قسم بڑا لجپال ہے، بڑا ہی سونا ہے تے بڑا ہی عزت دار ہے، بڑی بہادر والا ہے تے بڑا ہی غریباں دے نال پیار کرن والا، یتیماں دے نال پیار کرن والا ہے۔ تے حضرت یعقوب علیہ السلام نے فرمایا ویکھیا نہیں؟ کہن لگے ابا جی او دے درمیان دے وچ پڑھدا سی، لیکن ابا جی جدوں تہاڈا نام آندا سی، یعقوب تہاڈا نام آندا سی تے او بادشاہ بڑا روندا سی۔ حضرت یعقوب علیہ السلام جان گئے میں کلا نہیں روندا، میرا پتر بھی مصر دے وچ پیا روندا ہے۔ ادھر جدوں اینی گل سنی روح تڑپ جائے گی۔ حضرت یعقوب علیہ السلام نے مصلی ڈالیا، جدوں اینی گل سنی کہ نقاب چہرے دے اوتے درمیان دے وچ پڑدا ہے، اسی نہیں ویکھیا۔ حضرت یعقوب علیہ السلام نے مصلی ڈایا تے سجدے دی حالت دے اندر چلے گئے، عرض کرتے نے مولا تینوں تیری خدائی دا واسطہ ہے، اے چہرے دا نقاب کدوں اترے گا؟ اج انشاءاللہ عز و جل حضرت یوسف علیہ السلام دی زندگی دا 10واں جمعۃ المبارک پڑھاواں گے۔ اللہ کریم سانو قرآن دی روح دے نال بیان کرن دی توفیق عطا فرمائے۔ تو آپ حباب حضرت یوسف بن یعقوب دا ذکر سماعت فرما رہے ہو۔ اللہ دے نبی دی حیات طیبہ اور سیرت طیبہ دے بے شمار انعامات اور آزمائشاں تو گزار کے اللہ کریم نے خوشیاں، سکھ اور سکون اپنے نبی نو عطا فرمائے۔ اللہ کریم نے قرآن مجید دے اندر ارشاد فرمایا تسی اپنی زبان دے نال کہہ دیو کہ اسی اللہ تے ایمان لے کے آئے۔ تسی اپنی زبان دے نال کہو گے کہ اسی اللہ دے اتے ایمان لے آئے، تے اللہ کریم فرماندا ہے کہ کیا اے تہاڈا کہہ دینا بس کافی ہے کہ اسی اللہ تے ایمان لے کے آئے؟ زبان دے وچوں تسی کہہ رہے ہو کہ اسی اللہ تے ایمان لے، تے اللہ فرماندا کی گل اے تہاڈا صرف کہہ دینا کافی ہے کہ اسی اللہ تے ایمان لے؟ فرمایا نہیں، تہانوں آزمائشاں بھی لینی ہے، تہاڈے کولوں آزمائش بھی لینی ہے، امتحان بھی لینے نے،
ਤੁਹਾਡਾ ਇਹ ਕਹਿ ਦੇਣਾ ਕਾਫੀ ਨਹੀਂ ਅਸੀਂ ਅੱਲਾਹ ਤੇ ਈਮਾਨ ਰੱਖਦੇ। ਫਰਮਾਇਆ ਜਦੋਂ ਮੇਰੇ ਤੇ ਈਮਾਨ ਰੱਖਦੇ ਹੋ ਤਾਂ ਫਿਰ ਮੈਂ ਅਜ਼ਮੈਸ਼ ਵੀ ਤੁਹਾਡੇ ਕੋਲ ਲਵਾਂਗਾ, ਇਮਤਿਹਾਨ ਵੀ ਤੁਹਾਡੇ ਕੋਲ ਲੈ ਜਾਣਗੇ। ਇਸੇ ਤਰ੍ਹਾਂ ਹੀ ਹਜ਼ਰਤ ਯੂਸਫ अलैहिस्सलाम ਦੀ ਜ਼ਿੰਦਗੀ ਦੇ ਅੰਦਰ ਵੇਖ ਲਓ, ਕਦੀ ਅਜ਼ਮੈਸ਼, ਕਦੀ ਦੁੱਖ, ਕਦੀ ਸੁੱਖ, ਕਦੀ ਵਸਲ, ਕਦੀ ਇਸ਼ਕ, ਕਦੀ ਜੁਦਾਈ। ਇਸੇ ਤਰ੍ਹਾਂ ਹੀ ਹਜ਼ਰਤ ਯੂਸਫ अलैहिस्सलाम ਦੀ ਜ਼ਿੰਦਗੀ ਪਈ ਗੁਜ਼ਰਦੀ ਹੈ, ਕਿਉਂਕਿ ਉਹਨਾਂ ਦੀ ਯਾਰੀ ਉਸ ਮਾਲਕ ਦੇ ਨਾਲ ਹੈ। ਤੇ ਅੱਲਾਹ ਖੁਦ ਫਰਮਾਂਦਾ ਜਦੋਂ ਮੇਰਾ ਹੋ ਜਾਵੇ ਤਾਂ ਫਿਰ ਮੈਂ ਅਜ਼ਮਾਉਣਾ ਜ਼ਰੂਰ ਹੈ। ਕੋਈ ਬੰਦਾ ਕਿਸੇ ਦੁਨੀਆਦਾਰ ਦਾ ਹੋਵੇ, ਕਿਸੇ ਦੇ ਨਾਲ ਯਾਰੀ ਹੋਵੇ ਤਾਂ ਉਹ ਵੀ ਔਖੇ ਵੇਲੇ ਅਜ਼ਮਾ ਲੈਂਦਾ ਹੈ। ਕਦੀ ਫੋਨ ਕਰਕੇ ਕਹੇਗਾ ਯਾਰ ਆ ਫਲਾਣੀ ਸ਼ਾਇਦ ਦੀ ਜ਼ਰੂਰਤ ਪੈ ਗਈ ਹੈ, ਤਾਂ ਬੰਦਾ ਦਾ ਪਤਾ ਲੱਗ ਜਾਂਦਾ, ਜੇ ਪਹੁੰਚ ਜਾਵੇ ਤਾਂ ਕਹਿੰਦਾ ਯਾਰੀ ਨਿਭਾ ਗਿਆ। ਤੇ ਅੱਲਾਹ ਫਰਮਾਂਦਾ ਜਦੋਂ ਮੇਰੇ ਨਾਲ ਲਾਵੇ ਤਾਂ ਮੈਂ ਵੀ ਅਜ਼ਮਾਉਣਾ ਹੁੰਦਾ ਕਿ ਚੰਗਾ ਜਾਂ ਮੰਦਾ ਹੈ, ਇਹ ਪੂਰਾ ਉਤਰੇਗਾ ਜਾਂ ਨਹੀਂ ਉਤਰੇਗਾ। ਇਸੇ ਤਰ੍ਹਾਂ ਹੀ ਹਜ਼ਰਤ ਯੂਸਫ अलैहिस्सलाम ਦੇ ਇਮਤਿਹਾਨਾਂ ਤੋਂ ਗੁਜ਼ਰਨ ਤੋਂ ਬਾਅਦ ਸਾਬਤ ਕਰ ਛੱਡਿਆ ਕਿ ਸਾਡੀ ਯਾਰੀ ਰੱਬ ਦੇ ਨਾਲ ਪੱਕੀ ਹੈ। ਜੋ ਉਹਨੇ ਜੋ ਇਮਤਿਹਾਨ ਲਏ ਮੈਂ ਉਹ ਪਾਸ ਕਰ ਗਿਆ ਉਹਦੀ ਰਜ਼ਾ ਦੇ ਨਾਲ। ਮੈਂ ਨਹੀਂ ਕਰ ਸਕਦਾ ਸੀ, ਉਹਨੇ ਹੀ ਕਰਵਾਏ ਨੇ। ਤੇ ਹਜ਼ਰਤ ਯੂਸਫ अलैहिस्सलाम हर एक इम्तिहान तो गुजरे ने। ये हुजूर दी उम्मत मुस्तफा सल्लल्लाहु ताला अलैहि वसल्लम नू दस्या जा रहा है कि अल्लाह करीम तुहाडे कोलों जदों अज़मैश ते इम्तिहान लवे, जदों तुहाडे उत्ते इम्तिहान आ जावे, अज़मैश आ जावे, तो फिर की करना है। हज़रत यूसुफ दी जिंदगी तो पता चलिया सब्र करना है, वाह वेला नहीं करना। जदों अल्लाह तुहाडे कोलों अज़मैश ते सब्र इस तरह इम्तिहान लवे, सब्र करके अल्लाह करीम दा अजर हासिल करो। बर्दाश्त करने ने हज़रत यूसुफ अलैहिस्सलाम ने सारा कुछ बर्दाश्त करके अपने करीम दे नाल राबते होर मजबूत कीते। अल्लाह करीम इस तरह इम्तिहान तो गुजरन तो बाद पता चलिया कि पहले जवाल है, जवाल तो बाद अल्लाह फिर अरूज भी देंदा है। जे तुहाडे उत्ते कोई अज़मैश आई है, इम्तिहान है, फिर अन करीब अल्लाह तुहानू कोई अच्छी खबर भी सुनाएगा, खुशखबरी भी मालिक वल्लों आएगी। अगर गमी है तो खुशखबरी भी ज़रूर आएगी। ग्रामी कदर हजरात, हज़रत यूसुफ अलैहिस्सलाम जदों कैद दे विच आ गए, बादशाह ने ख्वाब वेखिया, तबीर वास्ते अपने साथी नू यूसुफ दे कोल भेजिया कि इहदी तबीर करवा के आओ। वो साथी आया, हज़रत यूसुफ अलैहिस्सलाम दे कोल आया। हज़रत यूसुफ ने ताबीर की जेल दे अंदर, दस्या कि इहदी तबीर है। हुण हज़रत यूसुफ अलैहिस्सलाम नू जदों साकी ने सारा कुछ यूसुफ को पूछया तो आके बादशाह नू रियान बिन वलीद नू दस्या। ते हुण बादशाह कहन लगा मेरा दिल करदा है कि मैं उहदे नाल मुलाकात करा, मिला, लिहाजा उन्होंने बुला के लिया। ये साकी आया हज़रत यूसुफ अलैहिस्सलाम दे कोल, ते हज़रत यूसुफ कहन लगे लिहाजा मैं नहीं मिलना, मेरी एक शर्त है, वो शर्त पूरी करो तो मैं बाहर आ जाऊंगा। आख्या ओ मिस्र दी औरतां सदो जिन्हां ने मैनू वेख के हत्थां ते छुरियां चलाइयां, उंगलियां कट लईयां, उन्हां नू लिहाजा बुलाया जावे। उन्हां नू पुछो कि अल्लाह दा नबी यूसुफ सच्चा है या जुलैखा सच्ची है। अल्लाह दा कुरान फरमांदा औरतां आ गईयां। ते बादशाह मिस्र दा कहन लगा हाँ भी दसो तुसी यूसुफ नू वरगलाया, ਉਹਦੇ ਉੱਤੇ ਡੋਰੇ डाले। ਤੇ औरतां हाथ जोड़ के कहन लगियां ए बादशाह असां यूसुफ दे विच सवाए अच्छाई तो कोई शै नहीं वेखी, बड़ा ही चंगा है। अल्लाह ने हुसन भी दिता है तो नाल हुसने खुल्क भी अता फरमाया है, हुसने अखलाक दा भी बादशाह है। तो जदों ये सारा मंजर वेख्या तो कोल जुलैखा भी खड़ी है। तो बादशाह हुण कहन लगा हाँ जुलैखा हुण तेरा की इरादा है? कहन लगी बादशाह मैं माफ़ी मंगदी हाँ, बड़ा कुछ कीता, बड़े मरहलियां तो गुजरी हाँ, सारा कुछ कीता, लेकिन मैं अज ये साबित कर लिया कि वह सोहना सच्चा है, मैं झूठी हाँ। वो जेड़ा जेल दे अंदर है वह बेकसूर जेल दे अंदर गया, लिहाजा मैं उसकी भी गवाही देनी है कि यूसुफ सोहना सच्चा है।
تے یوسف علیہ السلام دی جدوں گواہی دیتی نا زلیخا کہندی او سچا میں جھوٹی شاہا، او سچا میں جھوٹی شاہا وچ میرے برائی، او خود پاک فرشتہ ویکھاں اس وچ عیب نہ کائی۔ وہ تو فرشتیاں ورگا ہے، کوئی عیب ہے ہی نہیں وہ وچ۔ اساں انہوں ورگ لایا، اساں دے اتے ڈورے ڈالے، لیکن وہ سونے بادشاہ نے اکھ اٹھا کے کسی نے ویکھیا ہی نہیں۔ ایڈا پاک دامن یوسف، گواہی ہو گئی۔ ہن بادشاہ نے آکھیا کہ انج کرو، ہن لباس تیار کیتا گیا یوسف علیہ السلام واسطے، اس مصر دے اور مرداں نالوں سب تو اعلیٰ لباس اس وقت بادشاہ نے تیار کروایا یوسف واسطے۔ سب کچھ تیار کروا کے جڑی اس مصر دی سب تو افضل سواری سی وہ یوسف واسطے منگوا کے تے 1000 بندہ بھیجا، جاؤ یوسف دا استقبال کر کے لے آؤ میرے کول، لباس پہنا کے سونا طرح سج سجا کے تے حضرت یوسف علیہ السلام نے ہن لین واسطے جا رہے نے۔ لباس پہنایا گیا، غسل کیتا یوسف علیہ السلام نے، اچھا لباس ہار شنگار کر کے جدوں جیل چو باہر نکلے نا، مفسرین فرماندے نے کہ جڑے جیل دے قیدی سن نا رون لگ پے زارو قطار، تارا مار کے روندے نے۔ تے حضرت یوسف علیہ السلام نے فرمایا سجنوں کی ہویا؟ کہنے لگے جی اج ساڈے کول تساں جدا ہو رہے ہو تے اساں تواڈے نال زندگی جنی وی زندگی گزاری ہے پتہ ہی نہیں لگا قید چ گزاری ہے یا آزادی دے وچ گزار چھڈی ہے، سانو محسوس ہی نہیں ہویا جنی دیر تک تسی ساڈے کول رہے ہو۔ حضرت یوسف علیہ السلام نے جدوں انہاں نال ویکھیا تے اللہ دی بارگاہ وچ ہاتھ اٹھا کے انہاں واسطے دعا کیتی، کہن لگے مولا سانو پتہ ہے کہ آ زندگی بڑی خطرناک ہے۔ کہن لگے حضرت یوسف علیہ السلام مولا ایدے جڑا ایتھے رہندا ہے انہوں کسے شاید دی خبر نہیں ہوندی کہ دنیا تے کی ہو رہا ہے، انہوں کوئی خبر نہیں، لہٰذا مولا تیری بارگاہ چ دعا کرنا او باہر دیاں نو خبر نہ ہوئے، جیڑی انہاں نو خبر ہوئے انہاں نو ساری دنیا دی خبراں عطا فرما۔ حضرت یوسف علیہ السلام نے دعا کیتی کہ جاندے رب کعبہ دی قسم او باہر والیاں نو اینی خبر نہیں ہوندی سی جنی او قید والیاں نو خبر ہوندی سی، اے نبی دی دعا سی۔ تے آپ جدوں قید خانے چوں باہر نکلے تے آپ نے قید خانے دے دروازے دے اتے لکھیا، کتاب موجود ہے، فرماندے نے کہ حضرت یوسف علیہ السلام نے لکھیا کہ اے امتحانات ازمائشاں دا گھر ہے، جیل خانے دے دروازے تے لکھیا اے زندیاں دا قبرستان ہے، زندہ لوگاں دا قبرستان ہے، اے دشمناں دے ہسن دا ویلا ہے۔ کیونکہ جدوں کوئی بندہ جاوے نا تے دشمن ہسدے نے شکر ہے جیل چ گیا، بڑے خوش ہوندے نے۔ تو میاں صاحب فرماندے ہوندے سن کہ دشمن مرے تے خوشی نہ کریے سجنا بھی مر جانا، تے جے دشمن مرے تے خوشی کردا تے ایک دن تیری واری بھی آ جانی ہے۔ میرے آقا علیہ السلام فرماندے نے کہ جدوں میت کول پئی ہوئے بندہ دنیا تو چلا جاوے چاہے تیرا دشمن ہے، حضور فرماندے نے جدوں میت دے کول بیٹھا ہوئے تو اچھے الفاظ استعمال کر، کیونکہ اس وقت فرشتے سارا کچھ لکھ دینے او دے بارے، اچھے الفاظ استعمال کرے گا، تیرے اچھے الفاظ بولن دے صدقے اللہ دی مغفرت فرما دے گا۔ اے نہیں کول جا کہنا اے گندا سی اے مندہ سی، اے اللہ تے اللہ دا رسول تے مالک بہتر جانے، تو او دے واسطے اچھائی بیان کر، اللہ تیری اچھائی بیان کرن دے صدقے او دی مغفرت فرما دے۔ آپ فرماندے نے کہ ہن حضرت یوسف علیہ السلام نو ہن لین واسطے جا رہے نے، تے حضرت یوسف نے فرمایا سی کہ اللہ انہاں سارے انو محفوظ فرمائے، اے زندیاں دا قبرستان ہے، لیکن فرماندے سن کہ سچیاں نو اللہ کریم اس موقع تے بڑے تجربے عطا فرماندا ہے۔ سچے جڑے اللہ دے بندے نے وہ نجائز جدوں جیل دے اندر جاندے نے قیدی بندے نے، تے حضرت یوسف فرماندے نے کہ اللہ سچیاں نو اس کوٹھڑی دے وچ بڑے تجربے عطا فرماندا ہے، بڑا فن عطا فرماندا ہے، تو بڑیاں بڑیاں سونے دیاں زیارتاں بھی ہوندیاں نے۔ جیڑا او دی عزت دی خاطر جیل وچ جاوے، کوئی قتل کر کے جاندا ہے، کوئی ڈکیٹی کر کے جاندا ہے، کوئی عزت لٹ کے جاندا ہے، تے او پھر کیسا لجپال بندہ جیڑا او دی عزت واسطے جیل دے اندر جاوے، قیدی بن کے جاوے، تے جس سونے دی عزت واسطے قید ہوئیے کی گل او سونا زیارت نہیں کروا سکتا، سارا کچھ ہی ہوندا ہے۔ اللہ بڑا بڑا کچھ عطا فرماندا ہے سچیاں نو جیل دے اندر۔ اب فرماندے نے کہ ہن حضرت یوسف علیہ السلام نو لین واسطے گئے،
ہار شنگار کیتا سونی سواری جڑی سب تو افضل ہے او دے اتے بٹھایا ہن جلوس بن گیا یوسف علیہ السلام دی سواری اگے تے 1000 دا لشکر پچھے ہن حضرت یوسف علیہ السلام جدوں اس طرح بن ٹھن کے آئے نا ہن جدوں محل دے دروازے دے وچوں دی گزرن لگے تے روئے زارو قطار بڑا ہی روئے ٹھاٹھا مار کے روئے تو مصر دا بادشاہ جڑا ریان بن ولید کہن لگا سونیا ہون تے باہر بھی آئے ہون کی ہویا دراکھو سبحان اللہ حضرت دی وقار حضرت یوسف علیہ السلام فرمان لگے بادشاہ کئی سال گزر گئے نے جدوں میں ایتھوں دی گزریا ہوں تے غلام بن کے گزریاں قیدی بن کے مینوں لے کے جا رہے سن تے میں جیل خانے دے اندر گیا یہی دروازہ لوگ مینوں قیدی بنا کے غلام بنا کے جیل خانے دے اندر لے کے جا رہے سن اج اوہی دروازہ ہے پیچھے ہزاراں دا لشکر ہے رب نے سب تو اعلی سواری دیتی ہے ادوں پٹے پرانے کپڑے سن چہرے تے گرد و غبار سی تو غلام بنا کے لے کے جا رہے سن اج تاج بھی پانے آئے اج تاج بھی پایا ہے شاہی لباس ہے شاہی سواری ہے میں اللہ دی بارگاہ چرد کرنا چاہنا مولا او جدوں میں غلام بن کے جا رہا سی مولا میں جدوں جیل خانے دے اندر جا رہا سی جدوں قیدی بنا کے لے کے جا رہے سن پھٹا پرانا لباس سی اج میں جدوں واپس آ رہا مولا شاہی لباس ہے تاج بھی پایا ہے سواری بھی آلہ ہے رب کائنات کی آواز آئی فرمایا یوسف میں دنیا والیاں نوں دسنا چاہنا او جیڑا میرے پریشانیاں تے ازمائشاں تے صبر کرے پھر ان قریب اسی تاج بھی دینے ہاں بادشاہی بھی دینے میں تے انہاں نوں دسنا چاہنا جڑے میرے دکھاں تے میریاں پریشانیاں تے ازمائشاں تے صبر کرے اوف بھی نہ کرے میرے ال نوں کہ مولا اے کی ہو رہا میرے نال اے بھی نہ آکھے تو پھر انہوں بادشاہی بھی میں دینا تاج بھی پہنان او دے لوگ پہناندے نے انہوں لباس بھی آلہ دینا کیونکہ اے میری رضا تے سارا کچھ کر کے آیا ہے کہ حضرت یوسف علیہ السلام جدوں دربار شاہی دے اندر داخل ہو گئے نا بادشاہ دے محل دے اندر حضرت یوسف علیہ السلام جدو داخل ہوئے ایک گل یاد رکھیو کہ جڑا ریان بن ولید ہے نا بعد مفسرین نے لکھیا کہ اے حضرت موسیٰ علیہ السلام دے زمانے دا فرعون سی لیکن بعد مفسرین نے لکھیا کہ اے ریان بن ولید دے وچوں جڑا موسیٰ دے زمانے دا فرعون سی اے دی نسل دے وچوں سی ایک گل یہ بھی یاد رکھیو کہ فرعون کوئی نام نہیں فرعون کسے دا نام نہیں فرعون ایک عہدے دا نام ہے مفسرین فرماندے نے کہ مصر دے اندر جیڑا بھی کوئی بادشاہ ہوندا سی کسے بڑے عہدے دا ہوندا سی انہوں فرعون کیا جاندا سی کوئی بھی کسے عہدے تے بڑے تے فیض ہونا تو لوگوں نے انہوں فرعون کہنا تے ریان بن ولید بھی اپنے زمانے دا فرعون ہے جی دا اج جڑا مصر دا بادشاہ ہے اے بھی فرعون سی کافی سارے فرعون آئے نے مصر دے اندر اے عہدے دا نام جی میں پاکستان دے اندر وزیر اعظم وزیر خارجہ اسی طرح وزیر خزانہ سارے تھلے جڑے عہدے نے اے ہر ملک دا وکھرا اصول ہوندا اسی طرح مصر دا جڑا بادشاہ ہوندا سی انہوں بھی فرعون کیا جاندا سی موسیٰ دے زمانے دا بھی ایک فرعون ہے یوسف دے زمانے دا بھی فرعون ہے جی دا نام ریان بن ولید ہے بادشاہ ہے فرماندے نے کہ حضرت یوسف علیہ السلام جی تو قید تو آئے نا تو بادشاہ دے آن نال آ کے ملے اور بادشاہ کھڑا ہے تے حضرت یوسف علیہ السلام نے آ کے بادشاہ نو سلام کیتا عربی دے اندر دراکھو سبحان اللہ حضرت دی بخار حضرت یوسف علیہ السلام نے بادشاہ نو آ کے عربی دے اندر سلام پیش کیتا آکے السلام علیکم بادشاہ حیران ہو گیا اے کیڑی زبان ہے حضرت موسیٰ حضرت یوسف علیہ السلام دی بارگاہ چرد کرنے کا سونیا کیڑی زبان ہے جڑی زبان دے اندر تسی بول رہے ہو فرمایا اے میرے دادے اسماعیل دی زبان ہے عربی زبان دے وچ سلام آکھے آئے تھوڑی دیر تو بعد حضرت یوسف علیہ السلام نے او بادشاہ دا ایرانی زبان دے اندر حال چال پوچھیا تے او بادشاہ جیڑا ہے ریان بن
یوسف علیہ السلام کہندے نے اے میرے پیچھے اباؤ اجداد دی زبان بول رہا ہوں. او بادشاہ کہن لگا سونیا کیڑیاں زباناں ہیں؟ فرمایا ہجے تے 2 بولیاں ہیں 72 ہوندیاں نے. تیرے نال 2 زباناں سے کلام کیتا اللہ نے مینوں 72 زباناں بولن دی طاقت دیتی. میں 72 زباناں دے وچ کلام کر سکدا. اے نبی دی نبوت دا فیض ہے. اب فرماندے نے کہ جدوں اے سلام دعا ہو گئی نا حال چال پوچھیا گیا. فرماندے نے کہ راوی لکھدا ہے کہ بادشاہ نے حضرت یوسف علیہ السلام نو بلا کے اپنے تخت دے قریب بٹھایا, اپنے نال بٹھایا, تاج پہنا چھڈیا. اور یوسف علیہ السلام نو تاج پہنا کے اپنے کول بلا کے فرماندے نے کہ ہن بادشاہ کہن لگا. امام غزالی لکھدے نے, علامہ عبدالرزاق رحمت اللہ بھی لکھدے نے کتاب ہے. فرماندے نے کہ او بادشاہ کہن لگا یوسف ذرا او خواب تے دس میرے والا دوبارہ. اب فرماندے نے کہ امام غزالی یوسف علیہ السلام نے جویں انہیں ویکھیا سی اوویں این کلا کلا لفظ بیان کیتا, او دی تعبیر دسی. اب فرماندے نے کہ بادشاہ دے دل دے وچ خیال آیا, کہن لگا ایک خواب عجیب ویکھیا سی کہ ایک عجیب اے پیا لگدا یوسف سنا رہا ہے. میرا خواب یوسف پیا سناندا, ایک عجیب اے وے. اب فرماندے نے کہ ہن بادشاہ نے جدوں اے ویکھیا نا تے کہن لگا یوسف میں ہن بڑھا ہو گیا, وڈیرا ہو گیا, ہن جسم دے اعضاء جڑے نے جوڑ کم نہیں کردے, تو ہن مینوں کوئی بندہ ایسا بھی نہیں لبدا. ویکھ ہن مالک دی حکمتاں, مینوں کوئی بندہ ایسا بھی نہیں لب رہا جڑے میرے خزانیاں دی حفاظتاں کرے. کوئی بندہ مینوں چاہیدا ایماندار تے سچا. تے حضرت یوسف علیہ السلام فرمان لگے میرے نالوں سچا تینوں کیڑا لبے گا؟ میں اللہ دا نبی ہاں, سچا ہاں. آپ فرماندے نے کہ کہن لگا پھر انج کر میں تینوں وزیر خزانہ مصر دے جننے بھی خزانے دا مالک ونڈنے بھی تو جانے تے تیری قوم جانے. اللہ نے اس وقت یوسف علیہ السلام نو وزیر خزانہ دی کرسی عطا فرمائی. حضرت یوسف علیہ السلام ہاں وزیر خزانہ بن گئے. سارا مال گدام گلہ جڑا آپ دے ذمے آپ نے ورتونا تے آپ نے جمع کرنا. حضرت یوسف علیہ السلام او جڑا زلیخا دا خامد سی نا تطفیر, او عزیز مصر وزیر خزانہ سی, انہوں مزول کر کے تو او دی جگہ تے یوسف نو کھڑا کر دیتا. یوسف علیہ السلام زلیخا دے خامد دی سیٹ تے بہ گئے. حضرت یوسف علیہ السلام جدوں سیٹ تے بیٹھے نا اپنی عقل تے فراست دے نال نا مکے ملک مصر دے اندر بڑے بڑے گودام جڑے سن او غلے دے نال پروا چھڈے, گندم دے نال سٹے سمیت ہی گودام بڑے بڑے وڈے تیار کر کے سارے گودام پروا چھڈے کہ آندے سال جدوں قحط آئے گا تے ایک کام آ جان گے. اب فرماندے نے کہ بڑے بڑے گوداماں دے اندر جڑی ہن کنک گندم جمع ہو گئی. اب فرماندے نے کہ اگلے 7 سال جدوں قحط دے آئے نا تے او جڑے لوگاں نے اپنی کچھ کوئی جمع پونجی جمع کیتی سی گندم وغیرہ کوئی گلا, انہوں نے پہلے سال دے وچ کھڑکا چھڑیا, کھا پی گئے سارا کچھ ہی جو گلا ہے سی. آپ فرماندے نے کہ ہن جدوں سارا کچھ ختم ہو گیا نا, ہن ویکھی مالک دیاں حکمتاں, سارا کچھ ختم ہویا تو پہلے سال ہی حضرت یوسف دے کول آ گیا. ادھر حضرت یوسف علیہ السلام نے اعلان کر چھڈیا کہ بھائی جی دے کول گلیا نہیں, غلے دی ضرورت ہے ساڈے کول ہے تے خرید کے لے کے جا سکدا ہے. آپ فرماندے ہیں کہ حضرت یوسف علیہ السلام نے یہ بھی اعلان کیتا کہ فرمایا کہ امیراں واسطے منڈی بازار چ لگ گئی ہے, تو غریب جڑے نے وہ میرے کول آ کے خرید کے لے جان. امیراں واسطے علیحدہ مصر دے بازار چ منڈی لگی ہے, تو غریب میرے کول آ کے ادھر گودام دے اندر خرید کے لے کے جان. ہن امیر پریشان نے کہ ڈر گئے کہ ہن وہ منڈی چ پتہ نہیں کیڑا ریٹ چلے گا, تو غریب وہ بہتا ڈر گئے کہ بادشاہ اپنے کول بلا کے پتہ نہیں اپنی من پسند ہی ریٹ لوے. ڈر دوویں گئے, ذرا آکھو سبحان اللہ. حضرت دی وقار امیر جڑے نے مصر دی منڈی دے اندر چلے گئے, غریب جڑے نے حضرت یوسف علیہ السلام دی بارگاہ وچ ڈردے ڈردے آ رہے نے. ادھر امیر جڑے نے مصر دی منڈی دے وچ گندم خرید پئے نے, ادھر جڑے نے
یوسف علیہ الصلوۃ والسلام دی بارگاہ وچ غریب آ گئے ادھر امیر خرید دے نے جدوں سارے جمع ہو کے حضرت یوسف علیہ الصلوۃ والسلام دی بارگاہ وچ غریب آ گئے آپ نے گودام دا تالا کھولیا فرمایا غریبو جنہ دل کردا ہے لئی جاؤ پیسے کوئی نہیں جنہ دل کردا ہے غلہ لے جاؤ پیسے کوئی نہیں لینے آؤ تانوں قیامت دا نقشہ پیش کراؤ قیامت دا دن ہوئے گا اللہ کریم فرمائے گا فرشتے ہو مولا حکم ہوئے فرمایا جڑے امیر نے آ جڑے بادشاہ نے تے آ جڑے چودھری لوگ نے اللہ فرمائے گا فرشتے انہاں نوں سائیڈ تے لے جاؤ انہاں نوں او میزان دے اوتے تکڑا بٹی تے لے کے او جڑا میزان جیتے اناپ تول ہونی ہے اوتھے لے جاؤ انہاں چودھریاں دا امیراں دا اوتھے جا کے کلی کلی چیز دا حساب کرو فرشتے جڑے نے امیراں نوں تے جڑے امیر تے چودھری جڑے بادشاہ اینو میزان دے اوتے لجا کے کلی کلی چیز دا حساب لین گے رب کائنات فرمائے گا غریب جڑے نے میرے کول آ کے حساب دیو تے غریب جڑے ڈر جان کے کہن گے مولا امیراں دا حساب تو لینا سی امیراں دا حساب تے فرشتے لے رہے نے رب کائنات فرمائے گا نہیں غریب میرے کول آ جاؤ ادھر امیراں دا حساب جڑا ہے فرشتے لے رہے نے تے غریباں دا حساب اللہ کریم آپ لے گا اے غریب چلدیاں رب کائنات دی بارگاہ جا جان گے کہن گے مولا حکم ہوئے اللہ فرمائے گا تسی میری رضا تے دنیا تے راضی رہے ہو اور سامنے ویکھو جنت دے سارے دروازے کھلے نے جی دے وچوں دل کردا ہے گزر جاؤ فرمایا ادھر جڑے امیر چودھری بادشاہ حساب دین فرشتیاں نو کلی کلی چیز دا تول کے حساب لیا جائے گا آ غریب میرے کول آؤ ذرا چل کے غریب جان کے مولا حکم فرمایا میری رضا تے تسی راضی رہے تھوڑا بھی دیتا نہیں بھی دیتا تسی میرا شکر ہی کیتا ہن انج کرو جے تسی میری رضا تے راضی رہو اج میں بھی تواڈے تے راضی آ دروازے کھلے نے سارے بس جیتے تو دل کر دے اج گزر جاؤ میں بھی تواڈے تے راضی ہوں کیونکہ تسی میرے تے دنیا تے راضی رہے ہو تانوں تھوڑا دیتا بہتا دیتا نہیں دیتا پتر نہیں دیتے تیاں بھی نہیں دیتیاں اولاد بھی نہیں دیتی پھر تسی میری بارگاہ چاہ کے جھکے ہو تو میں تواڈے تے بڑا ہی راضی ہوں تے اج جاؤ جی دے وچوں دل کردا ہے اج گزر جاؤ آپ فرماندے نے کہ ہن جدوں پہلا سال آیا نا سارے جڑے نا مصری جڑے نے اپنیاں دولت اکٹھیاں کر کے تے یوسف دے کول آ گئے جنی بھی مصریاں دے کول دولت سی سارے اپنی اپنی دولت لے کے حضرت یوسف دے کول آ گئے کہنے لگے جی دولت رکھ لو تے غلہ دے دیو حضرت یوسف علیہ السلام نے مصریاں دی دولت رکھ لی غلہ دے چھڑیا ہن نبی یوسف دے کول سارے مصریاں دی دولت جمع ہو گئی غلہ لے گئے دوسرا سال آیا اے پھر آگے اپنے زیورات سونا جوہرات لے کے سارے مصری یوسف دی بارگاہ چاہ کے کہنے لگے سونے آ سونا چاندی جوہرات رکھ لو تے غلہ دے دیو حضرت یوسف علیہ السلام نے انہاں دے سونے چاندی جوہرات رکھ لے تے غلہ دے چھڑیا ہن سارے مصریاں دا سونا بھی آ گیا تیسرا سال آیا حضرت یوسف علیہ السلام دے کول آ گئے تیسرے سال دے اندر اپنے سارے مویشی ڈنگر تے جانور لے کے یوسف دی بارگاہ وچ آ کے کہن لگے جی سونے ساڈے مویشی ڈنگر جانور رکھ لو تے غلہ دے دیو ذرا آکھو سبحان اللہ ہن قسمیں ایتھے بندہ ویسے خوش ہو جائے گا رب دی حکمت ویکھ کے کہ جدوں تواڈے اوتے اوکھا ویلا آوے بدلہ لو ہی نہ او دے اوتے ڈوری سٹ دو لو ہی نہ کہہ مولا اسی ساڈے وچ انی طاقت نہیں طاقتاں دا مالک تو ہے تو جانے تے اے جانے میں دکھ سہنے سی سہ لے تیری بارگاہ چ فریاد کیتی ہے تو ہن میری تو ہی سننی ہے بدلہ نہیں لینا مالک تے تسی کی کر لو گے گال کڈ لو گے مندا کر لو گے لیکن او دا جیڑا بدلہ ہے منجی تے ہی جاندا ہے منجی تو ساری زندگی بندہ نہیں اٹھدا اس مالک تے ڈور سٹ دینی ہن مالک دی حکمت ویکھی یوسف وری سبحان اللہ تسی آپ پہ کہنی تے راکھو سبحان اللہ
حضرت دی بخار تیسرا سال آیا اپنے مویشی ڈنگر لے کے حضرت یوسف علیہ السلام دی بارگاہ وچ آ کے کہن لگے سونے ساڈے مویشی ڈنگر جانور رکھ لیو سانو غلہ دے دے ہن سارے مصریاں دے جانور مویشی ڈنگر حضرت یوسف علیہ السلام دے کول جمع ہو گئے جدوں چوتھا سال آیا اپنے غلام اپنیاں نکرانیاں لے کے یوسف دی بارگاہ وچ آ گئے آ کے کہن لگے سونے ساڈے غلام نکرانیاں رکھ لے تے سانو غلہ دے دے یوسف نے سارا کچھ غلام نکرانیاں رکھ لیاں تے غلہ دے چھڑیا فرماندے نے جدوں 6واں سال آیا 5واں سال آیا تے حضرت یوسف علیہ السلام دی بارگاہ وچ مصری اپنیاں زمیناں لے کے آ گئے کہن لگے سونیا زمیناں اپنے نام کر لے تے آ 5ویں سال دا غلہ دے دے حضرت یوسف علیہ السلام نے زمیناں رکھ لیاں تے غلہ دے چھڑیا سارے مصریاں دیاں زمیناں حضرت یوسف دے کول آ گئیاں جدوں 6واں سال آیا حضرت یوسف علیہ السلام دی بارگاہ وچ اپنے پتر لے کے آ گئے اپنیاں اولاداں لے کے آ گئے آ کے کہن لگے سونیا ساڈیاں اولاداں اپنے کول رکھ لا غلام بنا لے تے سانو 6ویں سال دا غلہ دے دے حضرت یوسف علیہ السلام نے اولاداں رکھ لیاں غلام بنا لیاں غلہ دے چھڑیا جدوں 7واں سال آیا ہن کچھ بھی نہیں رہیا آ کے کہندے نے سونیا سانو رکھ لے غلام بنا لے غلہ دے دے حضرت یوسف علیہ السلام دے کول اپنا مال بھی دے چھڑیا اپنیاں دولتاں تے سونا چاندی بھی دے چھڑیا مویشی بھی دے چھڑے اپنے غلام بھی دے چھڑے پتر بھی دے چھڑے زمیناں بھی دے چھڑیاں اپنا آپ بھی یوسف دی بارگاہ وچ لے کے آ گئے اللہ کریم دی قدرت دی آواز ہی فرمایا یوسف ساڈیاں حکمتاں ویکھ اج میں انہاں لوگاں نوں دسنا چاہنا آ اوہی مصر دے لوگ نے جڑے منڈیاں دے اندر میرے سونے یوسف نبی دا مول لاندے رہے نے آ یوسف نو غلام سمجھ کے بیچ دے رہے نے اج میں دنیا والیاں نوں دسنا چاہنا او جڑے میرے یوسف نو غلام سمجھ کے بیچ دے رہے نے اج میں سارا مصر اپنے نبی دا غلام بنا چھڈیا میرے نبی نو غلام بنا کے بیچیا نہ ویکھو اج ساری خلقت یوسف دی بارگاہ چ غلام بن گئی ہے سارا کچھ ہی لٹیا گیا سارا کچھ ہی نبی دے قدماں چ سارا کچھ ہی نبی دے قدماں چ آ گیا تے ہن یاد رکھی تیرے کول دولتاں شہرتاں جو کچھ بھی ہے اے بھی میرے آقا دا صدقہ ہے رب چاہے تے ایک سیکنڈ نہ لاوے سارا کچھ تباہ کر دے ایک مثال دین لگا حضرت ایوب علیہ السلام تے وقت آیا چند ہی مہینے دے اندر سارا کچھ بادشاہی چلے گی تباہ ہو گیا اولاد مر گئی فصلاں تباہ ہو گئیاں کچھ بھی نہیں رہا تے صرف اپنا کلا تن لے کے تے رب دے اس ساری ازمائش دے اتے صبر کر دے دے اللہ نے صبر تو بس بادشاہی بھی دیتی پتر بھی دیتے فصلاں بھی دیتیاں زمیناں بھی دیتیاں سارا کچھ دیتا ہن اے سارا کچھ نبی دے قدماں چ رکھ کے کہن لگے جی سانو غلام بنا لے اللہ فرمایا ویکھے ہی تیرے قدماں چ آئے سارے جھکا چھڑے نے سارا کچھ پیش کر چھڑیا ہن ویکھ پھر میرے نبی یوسف دا صبر ویکھ حضرت یوسف علیہ السلام نے غلاماں نو حکم دیتی جڑے آپ دے غلام سن فرمایا کہ جننے بھی مصری آئے نے انہاں دیاں اولاداں بھی واپس کر دیو انہاں دے مویشی بھی واپس کر دیو انہاں دیاں زمیناں بھی دے دیو انہاں دے آ جڑے پتر نے آ زمیناں آ سونا آ چاندی جو کچھ بھی یہ تانوں مال بھی دیتا تے تانوں بھی آزاد کر چھڈیا اے میرے پروردگار یوسف علیہ السلام دا صبر ہے اینا کچھ سہن دے باوجود سارا کچھ واپس بھی کر چھڈیا تے آزاد بھی کر چھڈیا تے غلہ بھی دے چھڈیا اے جدو سارا منظر ویکھیا نا اس بادشاہ ریان بن ولید نے تے پلان کی آکھیا ذرا آکھو سبحان اللہ اگے تو بنے سی وزیر خزانہ تے ہون پلان کی بنے ذرا آکھو سبحان اللہ حضرت دی وقار جدو ریان بن ولید نے حضرت یوسف علیہ السلام دا اے عمل ویکھیا مزید عزت بادشاہ دے دل دے وچ بڑھ گئی ایک دن سارے مصریاں نو بلا لیا تخت لگ گیا اب ریان بن ولید کہن لگا یوسف نو پیش کیتا جاوے اپنے
تخت تو اٹھیا یوسف نو بٹھایا اپنا تاج اتار کے یوسف نو پہنایا شاہی لباس پہنا کے فرمایا مصریو میں وڈیرا ہو گیا میرے کھولا ملک نہیں چالدا اج تو بعد مصر دا بادشاہ یوسف اج تو بعد مصر دا بادشاہ یوسف جدو حضرت یوسف علیہ السلام بادشاہ بن گئے اپنی کرسی تو اٹھے تے سجدے دے اندر گر گئے اللہ دی بارگاہ وچ شکر ادا کیتا تے کہن لگے وَتُو عِزُّ مَن تَشَاءُ وَتُو ذِلُّ مَن تَشَاءُ عزت بھی اللہ دیندا ہے ذلت بھی اللہ دیندا ہے حضرت یوسف علیہ السلام نے فرمایا مصریو اے بادشاہ نے نہیں بنایا اور بلکہ او بادشاہ نے تہاڈا بادشاہ بنایا فرمایا انہیں مینوں بادشاہ نہیں بنایا اس پروردگار نے مینوں بادشاہ بنایا ہے فرمایا جویں میری او دے نال یاری ہے تسی بھی او دے نال پکیاں لا لو سارے مصریاں نے حضرت یوسف علیہ السلام دے دین دے اتے ایمان لے آندا سارے مسلمان ہو گئے ایک گل یاد رکھیا جے کچھ اباب کہن دینے کہ مولوی جڑے نے او قصے بڑے پڑھ دینے قصے کہانیاں بڑے سنان دینے ہمیشہ گل یاد رکھنی ہے سانو یوسف دا پتہ سی کسے نو یوسف علیہ السلام دی زندگی دا پتہ سی کہ کی ہویا کسے نو نہیں پتہ یہ تو انہوں پتہ لگنا ہے تے حضرت یوسف علیہ السلام دی شان چ جیڑی او سورت یوسف نازل ہوئی ہے انہوں پڑھو اے رب دا قرآن تو انہوں دسے گا یوسف علیہ السلام دی زندگی چ کی ہویا حضرت موسیٰ علیہ السلام دا سانو کنے دسیا اللہ نے دسیا اے قرآن دے اندر موجود ہے میں تو انہوں دکھا دینا بنی اسرائیل دا سارا واقعہ قصہ کنے سنایا اللہ نے سنایا اے قصے تے اللہ سنا رہا ہے اے دنیا والے جھوٹے قصے نہیں اے سچے کسے نے مالک والے حضرت آدم علیہ السلام دا قصہ میں بیان کیتا تقریباً 2-3 مہینے لگائے اے آدم دا سارا تذکرہ بناؤن دا رکھن دا سارا کچھ سجدے کرن دا قصہ کنے سنایا اللہ کریم نے سنایا تے جیڑا بندہ اس قصے دا انکار کرے بندہ ویسی دار اسلام تو خارج ہے کیونکہ وہ قرآن دا انکار پیا کردا ہے سورت یوسف دا ترجمہ پڑھو تفسیر پڑھو تو انہوں آپ پہ پتہ لگ جائے گا اس سچا قصہ سچے مالک نے سنایا ہے تے اللہ کریم سانو اے دے مطابق ہی زندگی بسر کرن دی توفیق عطا فرمائے ادھر حضرت یوسف علیہ السلام بادشاہ بن گئے تخت تے بیٹھ گئے ویلا گزردا جا رہا ایک دن اپنا کہ نہ جا رہے ہیں جنگل دے وچوں دی گزرے اچانک جبرائیل آ گئے ہن بڑی مزے دی گل ہے اچانک جبرائیل آئے میرے کول کتاب شادی میں تو انہوں وکھا دنگا حضرت یوسف دی زلیخا دی ہوئی کہ نہیں اچانک جبرائیل آئے تے رک گئے تے قافلہ یوسف دا روک لیا کہنے لگے جی حضور رکھو تے گل سنو فرمایا خیر ہے حضور سامنے ککھاں کلی ہے تے میرے نال چلو یوسف علیہ السلام نو نال لیا تے مائی چرخہ پئی کتے وڈیری مائی ہے سفید وال ہے تے کہن لگے جبرائیل کہن لگے اس مالک دا حکم ہے اے مائی نو باہر لے آؤ تے اے دے نال نکاح کرو حضرت یوسف علیہ السلام کہن لگے اے مائی وڈیری اے کون ہے کون مینوں جبرائیل اے تے دسنا ہے کون ہے تے حضرت جبرائیل کہن لگے جی اے تواڈے نال عشق کرن والی زلیخا ہے ہن میں ایک گل بھی یاد رکھو کہ زلیخا نے کسی دنیا دار دے نال عشق نہیں کیتا انہیں کسی چپڑاسی نہ یا پولیس والے نہ یا کسی نے نہیں کیتا انہیں اللہ دے پیغمبر حضرت یوسف علیہ السلام نے پیار کیتا اے بھی تانوں دساں گا انہیں برائی دا ارادہ کیتا برائی کیتی نہیں وہ دے اتے پوری اتری نہیں برائی نہیں کیتی انہیں جدو حضرت یوسف علیہ السلام رکے نہ کہنے لگے حضور کون فرمایا زلیخا ہے اللہ فرما دے نال شادی کرو عرض کیتی مولا ایک ہی یہ تو وڈیری ہو گئے منہ چ دند کوئی نہیں چرخا بھی کت دی سفید والے میں دے نال کدی شادی کرا فرمایا ہاتھ کر تو ہاتھ کر مولا وڈیری ہے جدو میرے آقا نے جانا سی نا معراج دی رات جبرائیل براق لین واسطے کیا جنت دے اندر 40,000 براق کھڑے نے تے 40,000 ہی خوشیاں منا رہے نے پھدکتے پے نے تے اج سونا ساڈے تے سوار ہوئے گا تے اینڈ تے ایک روندا پیا ہے زارو قطار روندا ہے حسن بھی ایڈا نہیں روئی جاوے عرض کیتی مولا ہن کی کراں فرمایا جڑا سونا لگدا ہے لے جا کہن لگا مولا 40,000 سونے سارے نے تے لے کے کنوں جاواں فرمایا کچھ رو رہے نے خوشی دے وچ کچھ خوشیاں منا رہے نے تے کچھ یار دی خوشی چ رو رہے نے جڑا تینوں بہتر لگدا لے جا کہن لگا مولا سارے سونے نے لیکن ایک روندا ہے
او دی مرضی یہ وے کہ سونا میرے تے بیٹھے میرے تے سوار ہوئے تے حسن بھی ایڈا نہیں. اللہ فرمایا جبرائیل ہاتھ کرے آپ انہیں سونا بنا دینے. حسن ایسا کہڑا کہ تو لین واسطے جانا ہے. ذرا آکھو سبحان اللہ. حضرت علی وقار حضرت یوسف علیہ السلام نے اللہ دی بارگاہ وچ عرض کی تھی مولا آ زلیخا جیڑی ہے جدوں میرے نال پیار پئی کردی سی عشق کردی رہی ہے ادوں میں دے ول نظر اٹھا کے نہیں ویکھیا اج منہ دے وچ دند بھی کوئی نہیں وڈیری ہو گئی ہے سفید وال. رب کائنات نے فرمایا سارا کچھ اسی بنان والے آدم نو اسی بنایا نوح نو اسی بنایا زمین آسمان اسی بنائے فرشتے اسی بنایا. فرمایا یوسف تیری ہاں دی دیر زلیخا نو جوانی اسی عطا کر دینی ہے. حضرت یوسف علیہ السلام نے ہاں کی تھی اللہ نے زلیخا نو جوانی دے چھڑی نکاح ہو گیا. سارا کچھ کرن تو بعد جدو پہلی وصل دی رات آئی تے حضرت یوسف علیہ السلام سامنے بیٹھے نے تو زلیخا جیڑی ہے یوسف وال نہیں ویکھدی تے حضرت یوسف علیہ السلام فرمان لگے زلیخا اگے میرے نال اتنا پیار کر دی رہی ہے میں تیرے وال نہیں ویکھیا اج میں تیرا بن گیا شادی بھی ہو گئی ہے تو ہن میرے وال نظر اٹھا کے نہیں ویکھدی. زلیخا رو کے کہن لگی سونیا تیرے وال کی ویکھاں ہن تیرے بناون والے دی قدرت ویکھ بیٹھی. جنہیں تینوں بنایا ہے وہ دیاں قدرتاں ویکھ بیٹھی ہیں. وہ جے تینوں ایڈا سونا بنا سکتا ہے تو میرا سونا رب کڈا سونا ہوئے گا. وہ پروردگار کڈا سونا ہوئے گا. سونی صورت تے عاشق ہونا ایک قادی یہ دنائی وہ بندے عاشق بن تو اس سونے دا جنہیں سونی شکل بنائی. آیا میں دنیا دے حسن تے سونیاں شکلاں خوبصورتی ویکھ کے ڈل جانا ہے پتہ نہیں کڈا کہ سونا ہے. اس وقت یاد کریا کر جے اے ایڈا سونا ہے تو میرا رب کڈا سونا ہوئے گا. جس مالک نے ساری کائنات نالوں سونا اپنا محبوب مصطفیٰ بنایا ہے تو او رب جڑا مصطفیٰ نو ایڈا سونا بنا سکتا ہے او پروردگار آپ کڈا سونا ہوئے گا. قسم خدا دی قیامت والے دن جنتی مومن دی ایک خواہش ہوئے گی مولا جنت تیری بغات تیرے نہرہ تیریاں میری ایکو خواہش ایتھے بھی اے وے کہ ہن تو اپنی زیارت کروا. کائنات اساں تیری ویکھیے ہن دل کردا رب ویکھیے جن نے کائنات بنائی ہے تے اللہ کروائے گا. حضور فرماتے ہیں اللہ جنتیاں نو اپنی زیارت ضرور کروائے گا. اج جڑے نام نہاد مفسرین نے نام نہاد انہوں نے زلیخا اور حضرت یوسف علیہ السلام دے بارے الزامات لگائے نے میں بیان نہیں کر سکتا. اللہ معاف فرمائے. ایک گل یاد رکھو قرآن دا فیصلہ ہے خبیث عورتاں واسطے خبیث مرد خبیث مرداں واسطے خبیث عورتاں پاک عورتاں واسطے پاک مرد تے پاک مرداں واسطے اللہ فرماندا ہے پاک عورتاں. 10 نبی پاک نہیں نبی نالو ود کے کیڑا پاک ہے مینوں اے 10 جیڑا اپنے نبی یوسف نو ایڈا پاک کر سکدا کی گل او زلیخا کوئی پلید یوسف واسطے رکھے گا. نبی یوسف بھی پاک نے تے زلیخا نبی دی بیوی بھی پاک نے. پھر کہندے نے کہ زلیخا نے تے اس طرح تانے ڈالے ڈورے ڈالے تو یوسف نو تو پہلے ہی پتا سی یہ تجربہ کر چکے سن زلیخا تے نعوذ باللہ. ایک گل یاد رکھو میرے نبی دا فرمان ہے کہ جیڑا بندہ برائی دا ارادہ کرے برائی کرے نہ ارادہ کرے تے فرشتے اللہ دی بارگاہ چ عرض کردے نے مولا گناہ لکھ دئیے. اللہ فرماندہ نہیں مولا انہیں ارادہ کیتا ہے. فرمایا ارادہ ہی کیتا تو نہیں نا ارادہ کیتا ہے برائی دا برائی کیتی تو نہیں نا نہیں لکھنا. تو حضور فرماندے نے جدو بندہ نیکی دا ارادہ کرے تو فرشتے کہندے نے مولا لکھ دیئے. فرمایا لکھ دو. مولا نیکی کیتی نہیں. فرمایا نیت چنگی ہے نا نیکی لکھ دیو پویں کرے نہ کرے. اے دی نیت ٹھیک سی نیکی دی نیت ہے اس واسطے اے دے چنگے اعمال لکھ دیو کرے یا نہ کرے نیت ٹھیک ہے. انما الاعمال بالنیات اعمال دا دار و مدار جڑا ان نیتاں دے ہوتے نے. بندے دی نیت ٹھیک ہوئے گی سارا کچھ ٹھیک ہے. ایک گل یاد رکھو حضرت یوسف دی تو زلیخا دی شادی ہوئی تے اللہ نے حضرت یوسف علیہ السلام نو زلیخا دے وچوں 2 پتر عطا فرمائے. مفسرین نے لکھا ایک دا نام ہے افراسین وڈا پتر جیڑا ہے. دوسرے دا 2 مفسرین نے علیحدہ نام لکھا ہے. ایک مفسرین نے لکھا کہ ایک جیڑا چھوٹا پتر سی بعد لکھ دے نے او دا نام
میسا بن یوسف ہے، تے ایک مفسرین نے لکھیا کہ او دا نام چھوٹے پتر دا نام منشا بن یوسف ہے، جیڑا حضرت یوسف علیہ السلام دا وڈا پتر ہے نا افراسین، اللہ نے انہوں پتر عطا فرمائے۔ آپ دے پتر دا نام ہے حضرت نون، جیڑا اللہ کریم نے یوسف دے پتر نو پتر عطا فرمایا او دا نام ہے حضرت نون۔ بختاں والی تو خوش نصیب دی گل اے وے کہ اللہ نے حضرت نون نو پتر عطا کیتا حضرت یوشع بن نون جیڑے نبی بنے بعد وچ۔ اللہ نے حضرت نون نو پتر عطا کیتا یوشع بن نون جیڑے بعد وچ نبی بنے، تو پھر اللہ کریم نے افراسین نو ایک دھی دتی جی دا نام ہے رحمت بی بی۔ تے اے پتہ ہے یہ کون رحمت بی بی ہے؟ اے بعد وچ ایوب علیہ السلام دی نبی دی بیوی بنی۔ اے سارا گھرانہ نبیاں دا، پوترے نبی پوتریاں نبیاں دے گھر تے یہ اینا افضل ہے، تو پھر زلیخا کنی افضل ہوئے گی جد وچوں اس سلسلہ تریا آ رہا ہے۔ تے کسے دے بارے غلط لفاظ نہیں ذہن چ نہیں رکھنے، اللہ تے اللہ دا رسول بہتر جاڑے۔ میں اگے آکھیا کہ جدوں میت سامنے پئی ہوئے تے او دی برائی نہیں کری دی، جو کرو گے وہ لکھیا جائے گا، اچھائی بیان کرو، تہاڈی اچھائی دے صدقے اللہ دی مغفرت فرمائے۔ فرماندے نے کہ ہن وقت اگے گزاری، ادھر ملک شام دے لوگ حضرت یوسف علیہ السلام دے کول غلہ لین واسطے آ گئے۔ جدوں غلہ لین واسطے ہے نا ملک شام دے سارے لوگ اکٹھے ہو کے حضرت یوسف دے کول آئے۔ ہن اللہ دے نبی حضرت یوسف علیہ السلام نے نہ ڈائریکٹ رابطہ کیتا او دے نال، کیونکہ یاری او دے نال سی، تے جی دے نال یاری ہوئے پہلی کال اونوں جاندی ہے، تے یاری یوسف دی او دے نال سی، ڈائریکٹ رابطہ کیتا او دے نال، او دے نال رابطہ کیتی مولا غلہ بھی مک گیا تے 7واں سال قید تے ہن کراں کی؟ فرمایا یاری میرے نال آپ ایدا بھی حل کر لینے، ہن تو انج کر آ جڑے آئے نے تے انہاں ساریاں نو لے کھلے میدان 'چ آ جا۔ مولا کرے گا کی؟ فرمایا تو بس انج کر کھلے میدان 'چ سارے لے آ۔ یہ سارے مصری اکٹھے ہو کے کھلے میدان 'چ گئے تے اگے بڑی مزے دی گل ہے، سن کے سبحان اللہ ضرور آکھڑی ادھر آکھو سبحان اللہ۔ خلا مک گیا، ہر شے مک گئی، اللہ فرمایا کچھ نہیں ہوندا، تو انہاں نوں لے کے آ۔ حضرت دی وقار حضرت یوسف علیہ السلام سارے مصریاں نو لے کے کھلے میدان دے وچ آ گئے۔ اللہ دی بارگاہ وچ عرض کردے نے مولا کی کرا؟ ہن مصری کہہ رہے نے اے اللہ دے نبی یوسف بھوک بڑی لگی ہے۔ حضرت یوسف علیہ السلام نے نقاب کیتا ہے تے اے مصری کہہ رہے نے اے اللہ دے نبی یوسف بھوک بڑی لگی ہے۔ اللہ دی بارگاہ وچ عرض کیتی مولا میرے کول غلہ بھی کوئی نہیں، کھان واسطے دیون واسطے شے بھی کوئی نہیں۔ اللہ فرمایا میرے یوسف پریشان نہ ہو، کہ اسی طرح یوسف نو دیکھ کے رج دے رہے، بھوکے نہیں رہے، تے میاں صاحب پلان کی فرماندے سے راکھو سبحان اللہ۔ میاں صاحب فرماندے نے 3 مہینے اوے خلقت رجی ویخ کے یوسف کنیانی پر جنہ محمد عربی ڈیٹھا او رجے دو ہی جہانی۔ ایت 3 مہینے ویکھ کے رجے پر جنہ ڈٹھا محمد عربی او رجے دو میں جہانی۔ بس جنہاں نے میرا کملی والا ویکھیا او ایتھے بھی رج گئے، اگے بھی رج گئے۔ ہن ملک شام والے لوگ آئے نا جدوں غلہ لے کے نہ، ہن اے ملک شام والے نہ واپس کنعان دے اندر
کنعان دے وچوں قافلہ لے کے نہ ملک شام جا رہے ہیں، گلا مصر چوں لے لیا. ہن جدوں اے شامیاں دا قافلہ کنعان چوں گزریاں نہ تے قافلے والے کہن لگے یار ایتھے ایک نبی یعقوب ہے، سلام نہ کر جائیے. ایتھے نبی یعقوب ہے، سلام نہ پیش کر جائیے. اے سارے ملک شام دا قافلہ یعقوب دے بوئے تے آیا تے بیٹی تھی زینب باہر نکلی. کون؟ فرمایا قافلے والے ہیں ملک شام چو، بابا نہ ملاقات کرنی ہے. یعقوب علیہ السلام باہر رہے، اکھاں دے وچوں اتھرو بنائی چلی گئی ہے، کمزور ہو گئے، وڈیرے ہو گئے. تے اے کہن لگے حضور تواڈے نال ملن واسطے آئے ہیں. تے حضرت یعقوب علیہ السلام نے فرمایا کتھوں آئے؟ کہن لگے جی مصر چوں، مصر چوں آئے ہیں. اے سارا کچھ لے کے ذرا آکھو سبحان اللہ. حضرت دی وقار قافلے والے کہنے لگے سونے اسی مصر دے وچوں آئے ہاں. حضرت یعقوب علیہ السلام فرمان لگے کی کرن گئے سی؟ کہنے لگے سونے قحط پہ گیا، غلہ لین واسطے گئے ساں. تے حضرت یعقوب علیہ السلام نو ملک شام دے کہنے لگے اے لجپالا مصر دا بادشاہ بڑا ہی چنگا ہے، بڑا ہی لجپال ہے، مفت غلہ دے رہا ہے. سارے خداماں دے دروازے کھول دیتے نے، سارے اپنی اپنی مرضی دے نال غلہ لے کے جا رہے نے. غریباں دے نال بڑا پیار کردا ہے، یتیماں دے نال بڑا پیار کردا ہے. حضرت دی وقار ملک شام دے او جڑے قافلے والے کہن لگے عزت دی بڑی راکھی کردا ہے، او بادشاہ دے نال اس ملک دیاں تیاں دی عزت بھی محفوظ ہے، بڑا ہی لجپال ہے. حضرت یعقوب علیہ السلام نے او جدوں بادشاہ دیاں انیاں صفتاں سنیاں تے حضرت یعقوب علیہ السلام رو کے فرمان لگے، کہن لگے سجڑوں اے ساریاں نشانیاں نبی وچ ہوندیاں. تسی نشانیاں پہ دس دیو ساریاں نشانیاں نبیاں سے ہوندیاں نے. لجپال بھی ہوندے نے، غریباں دا ساتھ بھی کردے نے، تیاں دی عزت دی حفاظت بھی کردے نے، لجپال بھی ہوندے نے. در تے جڑا آ جاوے خالی بھی نہیں جاندا. فرمان لگے نبی لگدا ہے. آکھیا جی سانوں نہیں پتہ، ویکھیا اسی بھی کوئی نہیں. آپ فرماندے نے کہ حضرت یوسف علیہ السلام قحط دے دور دے اندر حضرت یوسف علیہ السلام جدو بادشاہی تے بیٹھے نے تے آپ نے اپنے باورچی نو آکھیا کہ توں بادشاہ نو صبح دا ناشتہ جڑا ہے وہ دوپہر ٹائم دینا ہے، صبح ٹائم نہیں دینا. ہن باورچی نے کی کیتا جڑا صبح دا ناشتہ سی نا بادشاہ نو دیا جاندا سی. آپ بادشاہ سی نا جڑا پہلا بادشاہ سابقہ، انہوں جدوں صبح دا ناشتہ دوپہر ٹائم دیتا کھادا، انہوں شام نو پھر بھوک لگ گئی. تے حضرت یوسف علیہ السلام کچھ بھی نہیں کھاندے، صرف غریباں نو تقسیم کردے نے. فرماندے نے کہ جدوں او سارا بادشاہ ادھی رات نو اٹھیا کہن لگا یوسف بھوک بڑی لگے. فرمایا اوہی سی، کچھ نہیں ہے، او جڑا عوام نے کھادا او تینوں دتا، لہٰذا ایک لقمہ بھی ود نہیں ملنا. جدوں عوام نو دتا جائے گا پھر تینوں دتا جائے گا. ادھر کی ہوندا ہے؟ وہ کہندے نے عوام مردی مر جائے تے اپنا ڈھڈ بھرنا چاہیے. یہ ساڈے بادشاہ اس طرح دے نے. لیکن حضرت یوسف فرماندے نے کہ جنہ عوام نو پیش کیتا گیا ہے انہیں بادشاہ نو دیتا جاوے. انہوں پتہ لگے کہ بھوکے رات نو کس طرح سوندے نے. تے اللہ نے رمضان دا مہینہ بھی سانو دے کے دسیا امیر بھی بھوکا رہندا ہے، غریب بھی رہندا ہے. شام نو جدوں کھاندا ہے تے جدوں شام نو بھوک چ سووے گا نا امیر تے اینو پتہ لگ جائے گا غریب بیچارہ صبح تو شام تک کچھ نہ لبے تے کی او دے اوتے بیت دی. یہ رب نے دسیا کہ غریب جتنا صبر کر دے اللہ کریم اتنا ہی اس نو اجر عطا فرماندا ہے. فرماندے نے کہ حضرت یوسف علیہ السلام ایک دن حضرت یعقوب دے پتر 12 آ گئے، 12واں یوسف 11 پتر آ گئے تو آ کے رون لگ پہ کہنے لگے بابا جی 40 سال ہو گئے نے ساڈا پتہ ہی نہیں لیا. اگر ساڈے کول کوئی غلطی ہوئی ہے تو ساڈوں ہاتھ جوڑے نے معاف کر دیو. تے قحط بڑا پیا گیا تو کھاون واسطے کوئی چیز نہیں. حضرت یعقوب علیہ السلام نے فرمایا مصر دے وچ بڑا لجپال ہے وہ کو چل جا. میں سنیا کہ مصر دا بادشاہ بڑا ہی لجپال ہے تو تسی سارے وہ کول چلے جاؤ. ابا جی ساڈے کول پلے تو کھ نہیں، مال دیواں گے تو گلا ملے گا. فرمایا جو کچھ ہے لے جاؤ، اگر دے تو ٹھیک ہے، نہ دے تو دسیو یعقوب نبی دے پتر پھر تانوں دے دے گا. اے سارے اکٹھے ہو گئے نا، پرا سارے اکٹھے ہو گئے. ہن کنعان دے وچوں مصر والے جا رہے نے. ادھر یوسف نو بھی پتا سی کہ ایک دن انہاں نے آنا ہی آنا ہے، اے آن گے میرے بوئے تے انہیں لیا ہے. تے حضرت یوسف نے باہر ایک بندے بائے سی، مصر تو باہر چوکیدار بائے سی کہ جیڑا بھی مصر چ داخل ہوئے او دے پیو دا نا
ਉਹਦੀ ذات ਪਾ ਤੇ ਹਰ ਸ਼ਖਸ ਸ਼ਨਾਖਤ ਕਰਕੇ ਪਹਿਲੋਂ ਲਿਖ ਲਿਖਾ ਕੇ ਮੈਨੂੰ ਭੇਜਣਾ ਹੈ, ਮੈਂ ਪੜਾਂਗਾ, ਫਿਰ ਉਹਨੂੰ ਅੰਦਰ ਦਾਖਲ ਹੋਣ ਦੇਣਾ। ਜਦੋਂ ਆਏ ਨਾ ਭਰਾ ਸਾਰੇ, ਉਹ ਬਿਨਯਾਮੀਨ ਨੂੰ ਬਾਪ ਯਕੂਬ ਨੇ ਆਪਣੇ ਕੋਲ ਰੱਖ ਲਿਆ। ਇਹ 10 ਭਰਾ ਆ ਗਏ ਮਿਸਰ ਦੇ ਬਾਹਰ। ਜਦੋਂ ਖੜੇ ਹੋਏ ਨਾ ਤੇ ਉਹ ਚੌਕੀਦਾਰ ਵੇਖ ਕੇ ਡਰ ਗਿਆ। ਐਡੇ ਸੋਹਣੇ ਤਾਂ ਐਡੇ ਸ਼ੀਰ ਜਵਾਨ 10 ਭਰਾ, ਵੈਸੇ ਡਰ ਗਿਆ। ਤੇ ਹੁਣ ਜਦੋਂ ਵੇਖਿਆ ਨਾ ਪੱਟੇ ਪੁਰਾਣੇ ਲਿਬਾਸ ਤੇ ਫਕੀਰੀਆਂ ਵਾਲਾ ਹਾਲਤ ਬਣਾਈ ਹੈ ਫਕੀਰਾਂ ਵਾਲੀ। ਕਹਿਣ ਲੱਗੇ ਜੀ ਤੁਸੀਂ ਕੌਣ ਹੋ? ਆਖਿਆ ਜੀ ਕਿਨਾਨ ਦੇ ਵਿੱਚੋਂ ਆਏ। ਕੌਣ ਹੋ? ਕਹਿਣ ਲੱਗੇ ਅਸੀਂ ਯਕੂਬ ਨਬੀ ਦੇ ਪੁੱਤਰ ਹਾਂ। ਸਾਰਾ ਕੁਝ ਲਿਖਿਆ ਗਿਆ। ਜ਼ਰਾ ਆਖੋ ਸੁਭਾਨ ਅੱਲਾਹ। हजरत बुखार उस चौकीदार ने सारा कुछ लिखा यकूब नबी दे पुत्र तो कहन लगा बादशाह बड़ी माड़े ने, फकीरा वाला लिबास है, पटिया पुराना लिबास है, हालत भी बड़ी माड़ी है। सारा कुछ लेके खत लेके हजरत यकूब अलैहिस्सलाम दी हजरत यूसुफ दी बारगाह विच लेके आ गया। हजरत यूसुफ ने पढ़िया किनान दे विचों आए ने। पढ़दियां पढ़दियां जो बाबे यकूब दा नाम आया, यकूब दे पुत्र आए ने, खश खा के जमीन ते डिग गए, बेहोश हो गए। अचानक जो होश आया तो रोई जा रहे ने। आके जरा गुलाम हजरत यूसुफ की बारगाह च पुछते ने, सोने की होया? सारा कुछ पढ़दियां पढ़दियां जो नबी यकूब का नाम आया है तुसी रो के जमीन ते खश खा के डिग गए हो, वजह की है? हजरत यूसुफ ने सलाम रोंदे ने ते रो के फरमान लगे, गुलामो अज मेरे वीर आए ने, अज मेरे वीर आए ने। बड़ा चाह होया, रो पे फरमाने होंदे सन कि कासद कहंदा बरसों आए पैगंबर दे प्यारे, की कवां की हाल सुनावां, फरिश्ते लगदे ने सारे। एडे सोहने ने फकीरां वाला लिबास है। आ गए फरमांदे ने कि हुण ना अल्लाह दे नबी यूसुफ अलैहिस्सलाम ने फरमाया कि इंज करो, दस्सिओ ना ते इन्हां नूं महल दे विच लिआओ। महल दे विच लिआंदा गया, बड़े नाज़ां दे नाल वीरां नूं रखिया ते अपने दोवां पुत्रां अफरासीन ते मनशा बिन यूसुफ दी ड्यूटी लाई। फरमाया पुत्रो गुलामां ने उन्हां दी खिदमत नहीं करनी, तुसी दोवां ने करनी। तुसी दोवां ने 10 बंदियां दी खिदमत करनी। अबू जी क्यों है? कौन ने? फरमाया पुत्रो ये मेरे भरा ने, मेरे वीर ने, तो मेरे वीर आए ने ते ये राज ही रखियो, मेरे वीरां नूं ना दस्सिया जे मैं यूसुफ दी औलाद हाँ। तो मुफस्सिरीन फरमाते हैं जेड़ा मनशा छोटा पुत्र सी ना ओदा सारी शक्ल यूसुफ दे नाल मिलदी सी। ये दोवें वीर आ के सारी रात खिदमत करते रहे तायां दी। फरमाते हैं कि हजरत यूसुफ अलहदा कोठड़ी दे विच पर्दे दे विच वेखदे पे ने मेरे वीर हसदे किवें ने, खांदे किवें ने, किवें दे होए ने। वेखदियां वेखदियां ना रोंदे रहे। जरा आखो सुभान अल्लाह। हजरत बुखार हजरत यूसुफ अलैहिस्सलाम नाले वेखदे ने, नाले उन्हां दियां गल्लां पे सुणदे ने। एक उन्हां विचों कहण लगा बड़ियां खिदमतां पिया करदा है, बड़े नाज़ां दे नाल सानू रखिया है, महल दे विच जगह भी दित्ती है। दूसरा कहण लगा बड़ियां खिदमतां पिया करदा है, इहदी वजह की है? लगदा सारियां दी इवें करदा होवेगा। तीसरा भरा कहण लगा ना ना इस वजह तो करदा है, असीं बड़ा माल लैके आए हैं ते इहदे कोल माल खरीदना है, इस वास्ते खिदमत पिया करदा है। चौथा भरा कहण लगा नहीं नहीं साडी फकीरी वेश है, साडी फकीरी वल वेख साडी खिदमत पिया करदा है। पंजवां भरा कहण लगा ना ना साडा लिबास वेख के फटा पुराना तां साडी खिदमत पिया करदा है। छेवां भरा कहण लगा ना ना और साडे चेहरे दा गर्दो गुबार कट्टा वेख के ते साडी हालत दिल गुफार वेख के साडी खिदमत पिया करदा है। सतवां भरा कहण लगा ना ना मैनू लगदा है इन्हां दा इत्थे दा उसूल है, इन्हां दे मेहमान नवाजी दा तरीका है वे, इस वास्ते साडी खिदमत पिया करदा है। अठवां भरा लगदा कहंदा कि मुसाफिर जदों इसे मिस्र दे अंदर आ जावे ये मुसाफिरां दी इदां ही देखभाल करदे आउणगे, ओदी खिदमत करदे ने। नौवां भरा कहण लगा मैनू लगदा है असीं बड़ी दूरों चल के आए हां, साडी हालत वेखी हो गई है, साडे कोल माल भी थोड़ा जिहा है, साडे उत्ते रहम आ गया होएगा, इस वास्ते साडी खिदमत पिया करदा है। 10वां भरा बोलिया और कहण लगा सारे चुप कर जाओ, खत दे उत्ते लिखिया सी असी यकूब नबी दे पुत्र हां, और किसे दा कुछ नहीं वेखिया, यकूब दे पुत्र वेखे। नबी
نبی دے پتر سمجھ کے خدمت پیا کردا ہے، مینوں تے ہی لگدا ہے۔ سارے چپ ہو گئے تو یوسف نے یعقوب دا باپ دا نام سنیا، پھر رو پہ ہس بھی پے کہ میں واقعی اپنے باپ دے اے اولاد سمجھ کے پرا سمجھ کے خدمت پیا کردا۔ فرماندے نے کہ رات سو گئے، ہن صبح اٹھے نا تے حضرت یوسف علیہ السلام تیار شیار ہو کے تخت دے اتے بہ کے درمیان چ پردہ حائل کر چھڈیا۔ فرمایا انہاں نوں بلا کے لے آؤ، ادھر 10 کھڑے نے بھرا تے ادھر پردے دے اندر یوسف نے تے حضرت یوسف علیہ السلام فرمان لگے ہاں بھی کون؟ کہن لگے جی اسی کنعان دے وچوں آئے۔ فرمایا کون؟ کہن لگے جی یعقوب نبی دے پتر، نام سنیا پھر رو پے۔ فرمان لگے کہ کرن کی آئے؟ کہن لگے جی قحط پیا اسی گلا لین واسطے آئے ہیں۔ فرمایا کنے ہو؟ کہن لگے جی 10۔ فرمایا ہے کنے سی؟ کہن لگے جی 12۔ ہویا کی؟ کہن لگے جی وہ 12واں جڑا ویر سی نا انہوں بھیڑیا کھا گیا۔ تے فرمایا پھر 10 تو 11واں کتنے نے؟ کہن لگے جی جڑا 11واں ہے او بابے نہ بڑا پیار ہے، پہلے دا بھی بڑا پیار سی، اے 2 سکھے نے اسی 10 سکھے ہیں، او بنیامین ابے دے کول نے یعقوب دے کول تے اسی 10 تہاڈی بارگاہ دے وچ ہیں۔ فرمایا پیسے لے کے آئے ہو؟ کہن لگے جی ہاں جی۔ چند سکے عطا کیتے۔ وسری فرماندے نے او سکے جدو یوسف ویچیا سی تے انہاں نوں کھوٹے سکے ملے سی، اوہی سکے لے کے یوسف دے کول آ گئے۔ او کھوٹے سکے حضرت یوسف نے جدو ویکھے تو آپ اپنا پرانا وقت ویلا یاد آیا۔ بندہ وہی ہوندا جڑا پچھلا نہ بھولے، جے کرسی ملے تے اپنی اوقات تو باہر ہو جاوے، وہ بندہ نہیں، بندہ وہی ہے جڑا پیچھا یاد رکھے کہ میں کی سی تے رب نے ہن کی بنا چھڈیا، رب نے کی عزت دتی ہے۔ ہن انہاں نے سارا کچھ آکھیا حضور آ کچھ جی۔ حضرت یوسف علیہ السلام نے اپنے غلاماں نوں آکھیا انج کرو، آ جننے بھرا نے اونے اونٹ غلے دے نال بھر دیو تے آ سکے انہاں دے او غلے دے بوریاں دے وچ سی دیو، سکے بھی رکھ دیو تے غلہ بھی دے دیو تے ہر ایک نوں وکھرا وکھرا اونٹ بھر کے گلے دا دیو۔ اے سارا کچھ لے کے نا گلے دے اونٹ لے کے بھریا مال لے کے آئے بابے یعقوب دے کول تے آ کے بیٹھے نا تے حضرت یوسف علیہ السلام نے پہلے فرمایا سی، فرمایا ہن جدوں واپس آؤ گے نا تے او چھوٹے نوں بھی لے کے آؤ تے او دے واسطے بھی تانوں لہدا مال دیواں گا۔ تے جدوں ہن واپس کہن لگے جی آواں گے۔ فرمایا مینوں تے یقین نہیں تسی آਉਣਾ کہ نہیں، شکلوں چور لگدے ہو۔ اے بھلا کیوں آکھیا کہ جدوں یوسف نوں ویچیا سی نا تے انہاں بھراواں نے آکھیا سی یہ چور ہے، یہ چور ہے تے ادھے کول بچ کے رہو۔ اج یوسف نے آکھیا تسی بھی شکلوں چور ہی لگدے ہو، لہٰذا میرے نال وعدہ کرو۔ حضرت یوسف علیہ السلام نے قرآن اندازی کی تے شمعون جڑا بھرا سی نا او دی واری آ گئی۔ فرمایا اینوں ایتھے چھڈو تے چل جو۔ نے کہنا ابے نے کہنا ہر واری جاندے ایک گھٹا کے ہی آوندے نے تے نہ کرو اس طرح۔ فرمایا نہیں تسی جاؤ، 9 آ گئے، مال بھرے نے۔ کہنے لگے ابا جی سارا کچھ لے کے آئے۔ حضرت یعقوب علیہ السلام نے فرمایا ویکھیا کہ نہیں؟ وہ کہنے لگے ابا جی اسی مال لے کے گلا لے کے تے بارے پوچھا نہیں، تسی کہہ رہے ویکھیا کہ نہیں؟ فرمایا دسو ویکھیا کہ نہیں بادشاہ؟ ذرا آکھو سبحان اللہ۔ حضرت یعقوب علیہ السلام نے فرمایا پترا ویکھیا نہیں؟ پتر کہنے لگے ابا جی ربے کعبہ دی قسم بڑا لجپال ہے، بڑا ہی سونا ہے تے بڑا ہی عزت دار ہے، بڑی بہادر والا ہے تے بڑا ہی غریباں دے نال پیار کرنے والا، یتیماں دے نال پیار کرنے والا ہے۔ تے حضرت یعقوب علیہ السلام نے فرمایا ویکھیا نہیں؟ کہنے لگے ابا جی او دے درمیان دے وچ پڑھدا سی، لیکن ابا جی جدوں تہاڈا نام آندا سی، یعقوب تہاڈا نام آندا سی تے او بادشاہ بڑا روندا سی۔ حضرت یعقوب علیہ السلام جان گئے میں کلا نہیں روندا، میرا پتر بھی مصر دے وچ پیا روندا ہے۔ ادھر جدوں اینی گل سنی روح تڑپ جائے گی۔ حضرت یعقوب علیہ السلام نے مصلا ڈالیا جدوں اینی گل سنی کہ نقاب چہرے دے اوتے درمیان دے وچ پڑدا ہے، اسی نہیں ویکھیا۔ حضرت یعقوب علیہ السلام نے مصلا ڈایا تے سجدے دی حالت دے اندر چلے گئے، عرض کرتے نے مولا تینوں تیری خدائی دا واسطہ ہے، اے چہرے دا نقاب کدوں اترے گا؟ جڑا میرے پتر تے چہرے دا نقاب ہے کدوں اترے گا تے کدوں میں ویکھاں گا؟ آپ فرماندے نے کہ اے دعا کیتی، ایتھے اختتام ہویا۔ جے چاہیے تو 3-4 مہینے اور لگ جاندے، لیکن 2 جمعے پڑھا کے انشاءاللہ ایتھے اختتام کرانگے۔